میں اس دعا تے غور کرنا تے میں آنا اے دعا تے ہر گھر دا مسئلہ ہے. اللہم انی اعوذ بک من جار السوء. آخری صفحے دی آخری دعا یاد کرو. میرے بزرگوں میریو ماؤں, بزرگوں تے ماؤں میں لفظ اس لیے بولے ہے, تسی بالخصوص ہے دعا پڑھیا کرو, ترجمے تے بھی غور کریا جے تے لفظ بھی پڑھیا جے, نہیں زبانی یاد ہوندی تے اتوں کھول کے پڑھ لیا کرو. نبی علیہ السلام کڈی خوبصورت دعا کر دینے, سنو نبی پاک فرماندے نے اللہم انی اعوذ بک من جار السوء ومن زوج تشیبنی قبل المشیب ومن ولد یکون علی ربا ومن مال یکون علی عذابا ومن خلیل ماکر عینہ ترانی. نبی علیہ السلام نے 4 چیزاں تو رب دی پناہ منگی ہے. کنیاں چیزاں تو؟ اللہ میں نہیں بچ سکتا, مینوں بچالا. کنیاں چیزاں تو؟ 4 چیزاں چوں. پہلی چیز, 4 چیزاں سنو دے گل مکائیے. نبی علیہ السلام فرماندے نے اللہم انی اعوذ بک من جار السوء, اللہ اپنی رحمت دے نال مینوں بھڑے ہمسائے تو بچا کے رکھی. بھڑا ہمسایا ہوئے تے انسان دی زندگی ایماندار نہ دسو جہنم بندی ہے کہ نہیں؟ انہاں نوں پوچھو جنہاں دا گوانڈ بھڑا ہے. گوانڈیاں دے منڈے ڈرامے ویندے ہون, فلماں ویندے ہون, گالاں کڈدے ہون تے اپنے منڈے بچ جاندے نے. تے جے گوانڈی تنگ نظر ہوئے, ماڑی ماڑی گل تے جھگڑا کرے تے انسان کتنا پریشان ہوندا ہے. نبی علیہ السلام نے فرمایا میرے اللہ انی اعوذ بک من جار السوء, بھڑے ہمسائے تو مینوں بچائی, میں تہاڈی پناہ چاہنا, اللہ مینوں بچائیو. اگلی گل سنیو, ومن زوج تشیبنی قبل المشیب, اللہ میں ایسی بیوی تے ایسی بڈھی تو بھی تیری پناہ چاہنا جیڑی میری بیوی مینوں بڑھاپے تو پہلے بڈھیاں کر دے. ایسی بیوی تو تیری پناہ چاہنا جیڑی بیوی بڑھاپے تو پہلے مینوں. ہن جیڑی عورت بد دماغ ہوئے, بے دین ہوئے, خامن دے کنڈ پیچھے بد زبانی کرنے والی ہوئے, گالیاں دینے والی ہوئے, بندہ دے تھاں مر گیا. میرا دل کردہ میں اس پیغمبر دے خدا دی قسم قدمہ دی جتی دے کٹے نو سلام کراں. ساڈے پیغمبر کڈے دنا سن. اللہ میں بھڑے ہمسائے دو تیری پناہ چاہنا, ایسی بیوی ایسی عورت جو تیری پناہ چاہنا جیڑی بڑھاپے تو پہلے بڈھیاں کر دے. بے دین عورت, بے نماز عورت, دسو ایک دیندار بندے واسطے کتنی بڑی تکلیف ہے. وہ شرم دا مارا کسی نے گل بھی نہیں کرتا, بھڑ تو کپڑا چکے تے کی دسے کہ نماز نہیں پڑھ دی, گالاں کڈ دی ہے, تہمتاں لگاندی ہے, ناشکری کر دی ہے. دعا کرو اللہ پاک ساڈیاں ماواں بہناں تیاں نو سیدہ فاطمہ جیسا شاکر بنائے. انہیں علی دے گھر چکی پی کے پانی دے مشکیزے چک کے بھی اپنے علی دا نبی پاک اگے کدی شکوا کیتا؟ جنت دی سردار اللہ دے نبی تہاڈی شہزادی بیٹی ہیں, کتھے مینوں سٹ دتا جے؟ نا لا گلاتا ولا شکواتا, کوئی گلا شکوا نہیں. اللہ شکر گزار بنائے. اگلی گل سنیو, وَمِن وَلَدٍ يَكُونُ عَلَيَّ رَبًّا, اللہ میں تیری پناہ چاہنا کہ میرا کوئی بیٹا ہوئے تے میرے تے او حکمرانی کرے, میرے تے آرڈر چلاوے, میرے تے آقا بن کے رہے. ایسے پتر تو بھی اللہ بچائیں, میں تیری پناہ چاہنا میرا پوتے دے اکھاں کڈے. کئی ماں باپ ویلو, باپ تے جیندہ ہی مر جاندہ, جدن بچے نے گھوری پا کے ویکھ لیا باپ دے پلے کی رہ گیا. وَمِن وَلَدٍ يَكُونُ عَلَيَّ رَبًّا, جڑا ماں نو گالاں کڈدا ہے, ماں نو ویپر ماردا ہے, ماں نو دھکے دیندا ہے. میں صدقے جاواں ماں دے نامی اتوں, ماں آکھیاں سینے وچ ٹھنڈ پیندی. میں صدقے جاواں ماں دے نامی اتوں, ماں آکھیاں سینے وچ ٹھنڈ پیندی. جڑا کرے نا ماں نو کنڈ ویرو, او دی کدی بھی پنجے نہیں کنڈ پیندی. جے پت ہووے گستاخ ماں اپنی دا, انہوں دوواں جہاناں وچ پھنڈ پیندی. دعا کر دیو جڑے زندہ ماں دے نافرمان نے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے.
تے جنہ دیاں مائیاں ٹر گئیاں نے اللہ انہاں دیاں ماواں دیاں قبراں نو جنت دے بغیچے بنائے وَمِن وَلَدٍ يَكُونُ عَلَيَّ رَبًّا اللہ تہاڈی پناہ چاہنا وا یا عورت پڑھے میں تہاڈی پناہ چاہنی ہاں کہ الہ العالمین میرا پتر ہووے تے چند ٹکیاں دی خاطر میری بزتی کرے میرے تے حکمرانی چلائے وَمِن مَالٍ يَكُونُ عَلَيَّ عَذَابًا اللہ میں ایسے مال چوں تیری پناہ اندر ہونا وا جیڑا مال میرے واسطے عذاب دا باعث بن جائے یار کڈیاں وڈیاں دعاواں نے بھڑے ہمسائے تو تے ایسی بیوی تو جڑی بڑھاپے تو پہلے یا ایسے خامن تو عورت پناہ منگے یا اللہ ایسا کو بد دماغ میرے متھے نہ لائی جیڑا مینوں بڈھے ہون تو پہلے بڈھا کر دے نشہ کردا ہے بد زبان ہے اللہ ایسے پوت تو بچائی تیری پناہ چاہنے ہاں جیڑا زبان اگے چلائے ایسے مال تو بچائی جیڑا ساڈے لی باعث عذاب ہوئے وَمِن خَلِيلٍ مَاكِرٍ عَيْنُهُ تَرَانِي خلاصہ ہدایے وے تے اللہ ایسے دوست تو بھی بچا کے رکھی میں تیری پناہ چاہنا وا جیڑا دوست منافقت کرے کی کرے آج جدوں بھی بندے نو ماردا جے نا منافق دوست ہی ماردا جے اور پنجابی دی ایک مثال ہے کہ دوست کسی دا منافق نہ ہوئے تے بندہ ڈوبدا اور گل 100% ٹھیک جے تواڈے سامنے یار بیلی دوست سارا راز لے لیا اگے جا کے تیلی لا کے ساری منافقت کر دیتی تے جے پوچھیا ہاں بھائی نا پاشی میں تواڈے تے جان دینا ادی سوچ کے میں لیا میں گل کر سکنا جنتے ہو نا دنیا داری دے دو داتری دے کنے دندے تسی اندازہ کر لو یعنی کر بھی لیا تسی سوچ کے بھی لیا یار بڑا مینوں دکھ ہویا تینوں نہیں یہ گل کہنی چاہیے گل کر بھی لئی ہے جو سدھے سادے نے پوچھ لیا تے اودے تے چڑھائی الٹا چور اللہ تیری پناہ چاہنا کہ کوئی دوست ہوئے تے منافقت کرے خوبیاں میریاں دسے نا تے جے انسان ہونے دے ناتے کو کمی کتائی ہے تے انہوں نے اچھالتا رہے تے لوگوں سامنے بیان کرتا رہے یا اللہ سانو یہ دوست ایسے ہی دے جیڑے تو سونے پیغمبر نو صدیق جیسے دوست دیتے لیکن یہ دوست ملتے نے دین دی بنیاد تے اخلاص دی بنیاد تے تقوی دی بنیاد تے للہیت دی بنیاد تے کسی دی غربت نہ ویکھیا کر کسی دے بسیدہ سادے کپڑے نہ ویکھیا کر کسی دے دل دے جذبات دی بھی قدر کریا کر غریب لوگاں دے دل دے جذبات دی قدر کرنی سکھو